منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں۔ اور جنہاں نو بڑا بڑا مان سی نا اپنیاں بولیاں تے کہ ساڑے ورگا بول ہی کوئی نہیں سکتا، جدو آئے نا سرکار تے او بولیاں والے جڑا شعر لکھ کے کعبے دی دیوار نہ لٹکا جاندے سن کہ کسے جرت ہے تے میرے شعر دا مقابلہ لکھے تے 6 مہینے تک شعر لٹکیا رہندا سی، کسے دی جرت نہیں سی ہوندی جواب دیوان دی۔ جدو آئے نا حضور تے بولے میرے آقا تے اللہ نے فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ۔ اللہ فرمایا ہن آگے نا کوئی میرا یار ہے، کوئی بولے ہن محمد ورگا، پر کون بولے؟ اللہ حضرت نے فرمایا جنہوں نے بڑا مان سی نا تیرے آگے یوں ہیں طوے لچے فصحاء عرب کے بڑے بڑے، کوئی جان منہ میں زبان ہی نہیں بلکہ جسم میں جان نہیں۔ سرکار نے فرمایا اونٹ خریدے آئی، پیسے دیتے دینے کے نہیں، فرمایا لے آؤ۔ ابو جال پیسے لے آکے میرے نبی دی تلی تے رکھے، سرکار نے پیسے پکڑ کے جدو پینڈو نو عطا کیتے نا، ان پینڈو نالے پیسے لئی جاندہ نالے پرولا پائی جاندہ ہے تے کہندہ حوصلے ماڑے آدھے آئے بداوے پیار آجزی تگڑیاں نو سکھاوے پیار تے نیر غارہ جا کے وگاوے پیار جن عرشاں تے رب نے بلاوے کھیا۔ حوصلے ماڑیاں دے وداوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا۔ ایک دن حضرت ابو ذر غفاری تے حضرت بلال حبشی دے نا گرما گرمی ہو گئی تے حضرت ابو ذر غفاری چکے غفار قبیلے دے چودھری سن، حضرت بلال نو کہنے لگے چپ کرو کھا لیا، او بھی بلال سی پھر نبی دا لاڈلا سی، اٹھ کے کڑے ہو گئے تے فرمان لگے دسنا نا میں سرکار نو۔ بلال آکے نبی پاک دی بارگاہ چ رو کے عرض کیتی یا رسول اللہ ابو ذر غفاری اج مینوں کالا آکھیا جے۔ حضور فرمایا بلاؤ ابو ذر غفاری نو۔ آپ آئے تے نبی پاک دے تیور بدلے حضور دے چہرے تے غصے تے جلال دے، میرے نبی ویکھ دے اثار فرمان لگے ابو ذر تیرے وچوں اجے دور جاہلیت دیاں اکڑا نہیں گئیاں؟ ابو ذر غفاری جدو سرکار نو انج جلال چ ویکھیا تے پانی پانی ہو گئے، ہاتھ جوڑ کے عرض کیتی سونے تو تے دینا معافی تے بلال نال میں آپے نبڑ لینا۔ اور مسجد نبی دے دروازے چو باہر گلی چ نکل کے نا حضرت ابو ذر غفاری گلی چ لیٹ گئے تے اپنا چہرہ زمین تے رکھ کے نا تے فرمان لگے بلال یار ذرا آویں تے آکے میرے چہرے تے اپنا پیر رکھ میری آکا ٹوٹ جاوے۔ حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا۔ تیری سیرت تو صدقے میں تیری زندگی دے ہر پہلو تو قربان جاواں ماہیا۔ نوجوانوں میرے آقا جدو جوانی 25 سال دی جوانی ہوئی نا، مکہ المکرمہ دے اندر ایک عورت جدا نام خدیجہ، عمر 40 سال، اتنی دولت کہ مکہ دے سارے امیران دی دولت ایک پلڑ چ رکھی ہے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑ چ رکھی تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی۔ مکہ دے لوگ آپ نو ملکہ مکہ کہندے سن، مکہ دی ملکہ۔ جدو لوگ عورت نو منڈیاں چے بازاراں میں چے بولی لگا کے ویچ دے سن، اس دور چ بھی حضرت خدیجہ الکبریٰ نو لوگ طاہرہ کہندے سن، پاک عورت۔ توجہ ہے؟ تو انہوں تھوڑا جب پس منظر پیش کر لوں پھر میں تو انہوں پیشے منظر واللہ ہے۔ اما خدیجہ الکبریٰ فرما دیا کہ میں 25 سال دی عمر جو 2 مرتبہ بیوہ ہو گئی، پہلی شادی ہوئی میرے خامد فوت ہو گئے، اللہ نے 2 بیٹے عطا فرمائی۔ دوسری شادی ہوئی تھی آپ فرما دیا شوہر پھر فوت ہو گئے تھے، اللہ نے ایک بیٹی تھی ایک بیٹا عطا فرمایا۔ 25 سال سے بیوہ ہو گئی ہیں تھے، اما خدیجہ فرما دیا کہ ہن میں ارادہ تر کر دیتا کہ ہن میں شادی نہیں کرا گی۔ بڑے بڑے امیران تے چودھریاں دے رشتے آئے مگر آپ نے شادی نہیں فرمائی۔ عمر مبارک ہوگی 40 سال۔ اما خدیجہ الکبریٰ دا ایک چاچا دا بیٹا جدا نام ہے ورقہ بن نوفل۔
ورقہ بن نوفل او انسان ہے کہ جنہیں دور جاہلیت دے اندر بھی کدے بت نو سجدہ نہیں کیتا، آسمانی کتابہ دا عالم سی، انہیں مکہ شریف دے بعد ایک ککھاں دی کلی پا لئی تے خدا دی توحید تے ایمان رکھے تے اللہ دی عبادت کردہ تے آسمانی کتابہ دی تلاوت کردہ ہے۔ اما خدیجہ دا کدے کدے دل جدو اداس ہونا نا تے آپ نے اپنے گھر چو نکلنا تے ورقہ بن نوفل دی کلی چ جانا، ورقہ بن نوفل نے اٹھ کے کھلو جانا کہ میری باجی خدیجہ آئی ہے۔ آپ نے فرمانا ورقہ میرا دل بڑا بے چین ہے تے میں نے اللہ دا کو کلام سنا، انہیں کدے تورات کدے زبور کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجہ دے دل نو سکون ہو جانا۔ ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل دے کول بیٹھیاں تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ آج میں تینوں ایک عجیب گل سناواں۔ فرمایا بول۔ ورقہ بن نوفل کہنے لگا کہ باجی خدیجہ آج جڑیاں آسمان تو اللہ نے کتابہ نازل فرمائیاں نا تورات زبور تے انجیل، اس ساری کتابہ پڑھ کے میں ایک نچوڑ کڑے ان نچوڑ ہوئے کہ آج جڑا دو پہاڑاں دے درمیان او مکہ شہر ہے نا، انہاں کتابہ چ لکھیا کہ اس مکہ شہر ایک اللہ دا نبی پیدا ہوئے گا، اے شہر سے اللہ دا نبی پیدا ہوئے گا۔ اما خدیجہ نے ہن ورقہ بن نوفل دی گل سن لئی، عمر مبارک ہوگی 40 سال۔ اما خدیجہ فرما دیا کہ رات میں لیٹی میں ستی میرے مقدر جاگ پہ، آپ فرما دیا میں خواب وچ ویکھ لیا آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا ہے، فرما دیا سورج نہ چمکیا او دلو مشرق وچ بھی جا رہی مغرب وچ بھی جا رہی۔ اما فرما دیا دی رات ویلے میری آنکھ کھل گئی، ساری رات جاگدیاں گزر گئی۔ اما خدیجہ فرما دیا سویرے اٹھ کے ورقہ بن نوفل کو لے آئی ہوں، ورقہ اٹھ کے کھڑے ہو گئے۔ اما خدیجہ نے پوچھ دینے باجی خدیجہ کدھر آئی ہوں؟ فرما دیا وے ورقہ میں بڑی پریشان ہوں، اج میں بڑا عجیب خواب ویکھے آئے، آسمان دا سورج ٹوٹ کے میری گودی جا کے ڈگ آئی کہ مشرق بھی روشن ہو گیا مغرب بھی روشن ہو گیا۔ ورقہ بن نوفل اپنی ککھاں دی کھلی دی اندر گیا، ایک کتاب اٹھا کے لے آیا، کدے اما خدیجہ دے چہرے وال ویکھ جائے کدے کتاب دے ورقے وال ویکھ جائے تے بول کے کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں کہندا ساں مکے تے اللہ دا نبی پیدا ہوے گا۔ اما خدیجہ فرما دیا مینوں یاد، ورقہ کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے، ایک دن گودی تیری ہوے گی، بیڑا تیرا ہوے گا، بچو اللہ دا نبی ہوے گا، تے لوواں مشرق وچ بھی جان گیا مغرب وچ بھی جان گودی تیری بیڑا تیرا تے وچ نبی ہوے گا۔ اما خدیجہ فرما دیا میں حیرت نہ ورقہ وال ویکھیا تے فرما دیا تینوں پتہ میری 40 سال عمر ہو گئی ہے تے اجے بھی میری زندگی کو مردانہ ہے۔ ورقہ بن نوفل ہاتھ جوڑے تے کہنے لگے باجی خدیجہ جو خواب دی تعبیر تے اے ہی بن دی ہے، ہن جے آکھو تے میں پڑھاں قرآن و سورج کیڑا ہے؟ تھوڑا جہا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بھی نہیں چکنا، مت کدھرے کوئی شہید ہی نہ ہو جائے۔ میں نے 21واں سال ہو گیا شروع خطابت ہے، الحمدللہ ہند سندھ دنیا پھر کے میں ویکھ لئی، میں نے کہتا کئی بیلی گھروں صلاح کر کے اندر نے آج آسی صاحب ٹیل لالن میں نہیں بولنا، ہن جڑے آئے نا بغیر صلاح دے او بولو سبحان اللہ۔ اسٹیج والے ہو تسی میرے گوانڈی ہو میرے کول بیٹھے ہو تسی تو روند نہ مارو یارو چا بولو سبحان اللہ۔ تھوڑا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں، بندہ سبحان اللہ کہیں جو ہو جاندہ ہے۔ تے جی دی امی نے دسیا نا کہ میں تینوں پالے آئی مصطفیٰ دے لنگر تے او سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اے سورج دا ذکر اللہ نے جدو قرآن وچ فرمایا نا، اللہ نے رضا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا
منیر آئے اللہ نے فرمایا کملی والے آئے اسا تینوں چمکتے چمکان والا سورج بنا کے بھیجے آئے نوجوانوں ایک آسمان دا سورج ہے ایک نبوت دا سورج ہے آسمان دا سورج چمکدا ہے تے پہلے اونچیاں جگہ روشن کردا ہے پھر نیویاں جگہ روشن کردا ہے پر جدوں کملی والا چمکیا انہیں پہلے ماڑیاں نو چک کے کعبے دیاں چھتاں تے چڑھا دیتا دنیا دا سورج دن نو چمکدا ہے رات نو لکھ وار بلائیے نہیں آؤں پر آ جڑا رب دا سراج منیر آئے نا انہوں جدوں بلائیے جتھے بلائیے جدوں بلائیے ادو ہی آ جاندہ ہے انہوں تے غلام قبر چ پکارے اتھے بھی آ جاندہ ہے یہ بھی سورج ہے نا میرا دل کرتا میں تو انہوں میاں محمد بخش کو لے دا ترجمہ کروا کے دے رہا بولو سبحان اللہ میں سنا دے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ جدو اس سورج والا گئے نا تے صحابہ بھی فرما دے سننا کہ کأن شمس تجری فی وجہ ہی جدو حضور نو کو ویکھدا سی تے انج لگدا سی جویں سورج محمد دے پیشانی چ چمکدا ہے میاں محمد بخش اس آیت دا تے اس حدیث دا ترجمہ کیویں فرمایا عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دے لیں سورج وانگ اے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے اے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے اما خدیجہ جدو ورقہ بن نوفل دی گل سن کے گھر آئیاں تے فرماندیاں نیند نہ آوے نوجوانوں ادھر اللہ دی قدرت دا قانون ہے جو بنیا کہ حضرت صفیہ میرے نبی دی سکی پھپھو جان انہاں دی شادی ہو گئی اما خدیجہ الکبریٰ دے بھائی دے نال پھپھو نبی دی تے بھابی خدیجہ دی اے اوئی لاڈلی پھپھو ہے میرے نبی دی جدو نبی پاک پیدا ہوئے نا تے اے حضرت صفیہ پہلی خاتون نے جڑیاں کمرے چاہیاں سن تے آپ فرما دیا سن میں کمرے چاہ کے ویکھیا کہ کمرے چ دیوا پہ بلدا سی پر دیوے دی لوگ کدھر نظر ہی نہ آوے جدھر ویکھاں چانن محمد دی نظر پہ آیا سی یہ او نبی کریم دی پھپھو صفیہ جنہ لوریاں دے کے میرے نبی نو پالیا سی بڑی لاڈلی پھپھو پھپھو صفیہ دی شادی ہوگی اما خدیجہ الکبریٰ دے بھائی دے نال کدے کدے اما خدیجہ نے تے حضرت صفیہ نے جدو کٹھیاں بیٹھنا نا تو میاں صاحب نے فرمایا نا جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو سو مکر بہانے پاکے مرنے او دئی مردہ من احب شیئن اکثر ذکرہ ہو جنہوں جد نال پیار ہوئے او دئی ذکر کر دے ہن حضرت صفیہ نے پھپھو نو پیار سی نبی پاک نال بڑھائی حضرت صفیہ نے جدو اما خدیجہ تو کل بینا نا تے کدے کدے پتہ کی کہنا خدیجہ میرا ایک بتیجہ ہے تے نام یودہ محمد تے کوئی سونا ہے یہ پہلی بار کہ اما خدیجہ دے کرنچ نا حضور دا نام پہ آتا آپ نے فرمانا میرا بتیجہ ہے تے نام محمد ہے تے کیا سونا ہے ایک دن اما خدیجہ الکبریٰ بڑیاں پریشان بیٹھیاں تے حضرت صفیہ بھابی قریب آکے نا تے پوچھ دیاں خدیجہ کیوں پریشان ہو اما خدیجہ فرمان لگیاں بھابی جان ویکھو نا ملک شام وال تجارت دے قافلے جا رہے نے سالانہ مکیاں دے قافلے جاندے نے تے میرا تے اتنا بڑا قافلہ ہے تے سارے تو بہتا میرا مال ہے تے میرا شوہر بھی کوئی نہیں پتر بھی جوان کوئی نہیں کو میرا بھی ہوندہ تے میرا بھی مال ایمانداری نہ بیچ کے آندہ میں لوگاں نو تنخواہ تے رکھے تے ادھا مال کھا جاندے نے ادھا مینوں دیندے نے تے امانت دار تے امین کوئی نہیں لبدا کوئی مینوں دیانت دار نہیں اس زمانے چ لبدا کوئی ہووے تے میں بھی انہوں سامان دے کے بھیجاں میری دولت بھی کسے کارے آ جاوے
حضرت صفیہ بول کے فرما لگی خدیجہ جے آنکھیں تے ایک امانت دار نو میں بھی جان نہیں ہوں، بڑا ہی دیانت دار ہے، ایسا امانت دار ہے کہ مکے دے لوگ انہوں امین کہندے نے۔ امین دا معنی امانت دار۔ گجرہ والا جو نوجوانوں دی امانت داری تو صدقے جاما کہ مکہ سارا بددیانتاں نال بھریا سی، مکے چ ایک امین وسدا ہے تے رب نو اس امین نال اینا پیار ہے کہ رب نے قرآن چ فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ، وہ ایک امین پر رب نے پورے مکے شہر دا نا ہی امین رکھ دیتا۔ اللہ فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ، میں نے اس امین شہر دی قسم ہے، ایک امین واسدہ تے اللہ نے پورے شہر دا نا ہی دے صدقے امین رکھ دیتا۔ حضرت خدیجہ الکبریٰ نو حضرت صفیہ فرمان لگیاں بھتیجا تے میرا ہے تے نام محمد ہے، میں تیرے نال دی دا ذکر بھی کیتا ہے، وہ بڑا ہی امانت دار ہے، دشمن بھی انہوں صادق تے امین کہندے نے، تے جے آکھیں تے انہاں نو بلاواں 25 سال دی چڑھ دی جوانی میرے نبی دی۔ اما خدیجہ فرما دیاں بلاؤ۔ ہن اگلی گل سنے جی، اے مینوں نوجوان آکھے جی اتارنا نہیں، میں اس واسطے نہیں اتار رہا بھائی، ورنہ میں اتار دیندا۔ اما خدیجہ نے فرمایا بلاؤ محمد نو۔ اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ۔ اما خدیجہ نے نفیسہ نو بلا لیا تے درمیان چ ایک پردہ ہے، ادھر اما خدیجہ تے نفیسہ تے حضور دی پھپھو نے ادھر سرکار نو پیغام ملیا۔ اے او دروازے والا اما خدیجہ ویکھ رہی ہے، جدوں سرکار آئے نا تے اے اس طرح دروازہ کھلیا۔ اما خدیجہ بریک جا پردہ سی تے او دے وچوں جدوں اما خدیجہ دی نگاہ پئی نا مصطفیٰ دے چہرے تے اما خدیجہ فرما دیا مینوں رب کعبہ دی قسم انج لگا جویں میرے خواب والا سورج پہ آیا ہوندا ہے، اتا او خواب والا سورج پہ آیا ہوندا ہے۔ نوجوانوں اما خدیجہ دی پہلی نگاہ نبی کریم دے چہرے انور تے پئی تے آ فرما دیا میرا دل دیا ہو گیا، میاں صاحب دی زبان جا کھاتے کالے کنڈل اس ظلف مہیدے تے جال جلے ہن کیڑا اکھ نل اکھ ملا محمد تے لٹے کھڑیا دل میرا۔ اما خدیجہ دے سامنے آ کے میرے نبی بیٹھ گئے، حضور نے فرمایا جی میں نکی میں بلایا جے۔ اما خدیجہ دے کر دیاں نے میرا سامان ملک شام وال جا رہا ہے، کوئی دیانتدار نہیں ملدا، سنیا تسی بڑے امین ہو، میں چاہنیا میرا سامان بیچ کے ملک شام آؤ تے دسو کنی تنخواہ لینی۔ جدو تنخواہ دی گلے آئی میرے نبی دی ہاشمی رگ پھڑک گئی، حضور اٹھ کے کھڑے ہو گئے۔ نبی کریم نے فرمایا خدیجہ اسی تنخواہ لینے والے نہیں ہیں۔ اما خدیجہ بھی اٹھ کے کھڑیاں ہو گئی تے کہندیاں ناراض نہ ہویا جے، دسو تسی کیویں چاہندے ہو؟ میرے آقا نے فرمایا خدیجہ سامان تیرا میں دیانتداری نہ بیچ کے آواں گا، پر کر انج لواں گے جتنی بچت ہوے گی ادھی تہاڈی ہوے گی ادھی ساڈی ہوے گی۔ اما خدیجہ دی آنکھاں چ اتھرو آ گئے تے رو کے فرما دیاں نے جی میں تسی آکھو گے اویں کر لواں گے۔ نالے اما خدیجہ فرما دیاں نے جی جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے نہیں کری، جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے تے نہیں نہ کری۔ اما خدیجہ فرما دیا جی سانو منظور ہے، جتنی بچت ہوئے ادھی تواڈی تے ادھی ساڈی۔ لو بھائی نوجوانوں چند دن دے بعد قافلہ ٹرنا سی، جدو قافلہ ٹرن دا ویلا آیا نا تے سارے مکے دے تاجر اپنا اپنا سامان لے کے اما خدیجہ الکبریٰ دے محل دے سامنے آ گئے۔ میں سیرت یا کتاب اج پڑھیا کہ ابو لہب دا سامان بھی موجود سی، عتبہ عتیبہ شیبہ ابو جال ورگے سارے تاجران دا سامان اس قافلے دے اندر موجود ہے۔ ادھر سرکار بھی آئے، میرے نبی آج پہلی بار مکے تو باہر تشریف لے کے جا رہے نکل لے ہاں۔
نہ نبی دی امی تے نہ ابو، چاچے تائے تے پھپھیاں میرے نبی نو جدو ودیا کرنا ہے نا تے اج نبی پاک دے امی تے ابو دی سارے نو یاد پہ آوے، سرکار نو سینے لگا کے نبی کریم دے چاچا جان تے حضور دے تایا جان تے حضور دیاں پھپھیاں رو رہی ہیں، کاش اج محمد دی ماں زندہ ہوندی، اج ویکھدی او دا سونا لال اج پہلی بار کاروبار کرن جا رہے ہیں۔ اما خدیجہ الکبریٰ بھی اپنی سہیلی نفیسہ نو لیا تے او محل دی اوپر والے چھت تے ٹر گئی۔ سید عالم صلی اللہ علیہ وسلم جدو تشریف لے کے آئے تے چاچے تے پھپھیاں نے ودیا کیتا، نوجوانوں قافلہ ٹورن لگا نا تے اما خدیجہ الکبریٰ دا ایک غلام سی جدا نام سی میسرہ، اما خدیجہ الکبریٰ نے انہوں پکڑے تے او پچھلے کمرے چ لگی تے فرمان لگی میسرہ ہر سال میرا تجارت دا سامان تو لے کے جاندہ سے، اس بار بھی تو جامے گا، مگر اگے جاندہ سا مالک بن کے ہون جانے نوکر بن کے۔ میسرہ اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا خدیجہ میں تیرا غلام ہوں، میں کسی ہور دی غلامی نہیں کرنی، میں نو کدھا غلام بناوا لگی۔ اما خدیجہ نے اپنے کمرے چو اینج کھڑکی کھول کے حضور والی اشارہ کیتا، فرما دیا او جڑا سونی جی شکل والے نا اس بار تو او دا غلام بن کے جانا ہے۔ جدو میسرہ دی پہینا نگاہ سرکار دے چہرے تے خدیجہ والے ویکھ کے کہنے لگا جی او دا غلام بننا نا تے تینوں کہن دی لوڑ کو نہیں، انہوں تے ویکھ کے غلامی کرنو دل پیا کردا ہے، انہوں تے چہرہ ویکھ کے غلامیاں کرنو جی پیا کردا ہے۔ تینوں کہن دی لوڑ نہیں ہوتا تے چہرہ بے کے غلامی نو دل پیا کر دے۔ اما خدیجہ الکبریٰ فرمان لگی میسرہ میں تینوں پیسے اگے نالو بھی زیادہ دیواں گی پر ایک میرا کم کر کے آمی۔ میسرہ کہہ لگا کی اما خدیجہ فرما دیا غور کر محمد دا سایہ کوئی نہیں، انج کری محمد دا سایہ بن کے نال نال روی، جیڑی ایدی حرکت ویکھے تے جیڑی ادا ویکھے انہوں یاد رکھ لویں، آکے میں نے سناویں آئی تیری پورے سفر چے ڈیوٹی ہے تے پیسے تے نوکے نالو زیادہ دے بھاگی، بس محمد دا سایہ بن کے نہ رویں، اونجو دا سایہ گل سنا دے میں مٹھی جی تسی سبحان اللہ نام ہی بولو تقریر پھر بھی کر جانی ہے، انج کرے جے گھر جا کے ایک باری سبحان اللہ ضرور بولے ہو تاکہ میں نے تسلی روے تسی بولے تے ہیں ہو، صدقے جامع توڑی ٹھنڈی جی سبحان اللہ تھا۔ سایہ نہیں میرے نبی دا بنایا، ہر چیز دا سایہ نبی کریم دا سایہ نہیں، کیوں؟ ایدی علماء نے تے بڑیاں وضاحتہ فرمائیاں، بے شمار گلہ نے دے عرض کران تے پورا موضوع ہے، اے لائٹ سامنے ہوئے تو تسا غور کیتا سایہ پیچھے ہوندہ ہے، تے لائٹ پیچھے ہوئے تے سایہ اگے ہوندہ نا، اللہ فرما سونے آسان تینوں سایہ دینا ہی نہیں، مولا کیوں؟ آکھیا سونے تیرا سایہ بھی تیرے اگے ٹورے، تیرے رب دی غیرت تو اے بھی برداشت نہیں ہوندہ، فرمایا نالے لوگاں نو سایہ دنیا تے دے چھڑیا، پتھرانو بھی دے چھڑیا، ہر چیز نو سایہ دیتا ہے، تینوں نہیں دینا، یا اللہ کیوں؟ فرمایا تیرا سایہ قیامت لی سنبھال کے رکھے ہے، جدو کوئی سایہ نہیں ہوئے گا تیرے غلامہ تے تیرا ہی سایہ کر کے معاف کر دے مانگا، تیرے غلامہ دے سر تے تیرا سایہ کر کے معاف کر دے مانگا۔ اور میرے مجدد پاک تے فرما دینے کہ انسان دا سایہ انسان دے جسم نالو لطیف ہوندہ ہے، تے محمد دے جسم نالو لطیف چیز ہی کوئی سب تو لطیف جسم مصطفیٰ دے، ایڈا نازک کہ پتھر تے قدم رکھے تے پتھر بھی بگل کے موم بن جاؤ گے۔ ام خدیجہ فرمان لگی محمد دا سایہ نہیں پر سایہ بن کے میسرہ نال نال روی، نوجوانوں لو جی قابلہ ٹورن لگا ام خدیجہ او چھاتے ٹر گئی میرے نبی نو ودیا کرن لگی آر بے کھڑی رحمت اللہ علیہ فرما دینے آدردہ وے آدردہ ان خالی خانے تے کر وچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا
محبوبہ نو ودیا کریں دیا مشکل بچ دیاں جانا اما خدیجہ او چھاتے کھلو کے نا حضور نو ودیا کر دیاں حضور جدو ٹورے پھپیاں چاچے حضور دے تائے رو رہے جدو سرکار ٹورے نا قافلہ مکے تو ٹوریا تے میں سرا نال لالے اما خدیجہ ویکھی جا رہی ہیں تے آپ فرما دیا منو تے پہلے دن اڈیکاں لگی ہیں جدو سرکار ٹورے کہ کدو محبوب نے واپس آنا ہے نوجوانوں قافلہ جڑ ویلے مکے تو باہر نکلی آؤ اچانک قافلہ رک گیا میرے نبی نے میسرہ نو بلایا سرکار نے فرمایا میسرہ قافلہ کیوں روکی آئی کہنے لگا جی 2 اونٹ بیمار ہو گئے انہیں بیمار نے قافلہ اگے اگے جاندے اونٹ پیچھے پیچھے جاندے نے نبی کریم نے فرمایا اونٹ لے یا مینوں لے جاؤ کہنے لگا جی اونٹ اٹھ نہیں سکدے میرے نبی خرامہ ٹرے اونٹاں دے قریب آئے اونٹاں دی کنڈ تے میرے نبی نے ہاتھ پھیرے آؤ میسرہ کہندا میں بے کے حیران رہ گیا اگے قافلہ اگے اونٹ پیچھے سن ہاتھ محمد لگ گئے قافلہ پیچھے پیچھے وے اونٹ اگے اگے جا رہے ہیں میسرہ کہندا ہے میں جدو مصطفیٰ دا موجزہ ویکھیا تے میں آکھیا میسرہ یاد کر لے جا کے خدیجہ نو سناواں گے بولی جاؤ سبحان اللہ میں جلدی جلدی قافلہ ٹور لے ورنہ میں 3 گھنٹے لگانا قافلہ ٹورن تے میں تھوڑا لحاظ جا کر لیا کدھر نہ آکھو کہ آسی صاحب ہورے فجر پڑھا کے جانا کہیں دا رنگ اڑ گیا بندے پھر بھی کدے متھے لگنا ہوتا ہے سبحان اللہ قافلہ ٹرے آخر میسرہ کہندہ میں نے خیال آیا میسرہ یاد کر لے خدیجہ نو جا کے سناواں کہ قافلہ ٹردا جا رہا میسرہ کہندہ کہ میں وکھیا کہ محمد سایہ کوئی نہیں یہ ٹردے نے تے بدل ٹردے نے یہ روک دے نے تے بدل روک جانے میسرہ کہندہ اپنے آپنوں پہ آکھا میسرہ آبی گل یاد کر لے اے بھی جا کے خدیجہ نو سناواں بابا جی قافلہ ٹردا جد مقام بسرا تے پہنچیا بسرا تے مقام تے ایک عیسائیاں دا گرجا ہے جڑے نوجوان انٹرنیٹ استعمال کر دینے انہاں دیکھا ہونا کہ آج کل انٹرنیٹ تے اس درخت دی تصویر بھی ہے مقام بسرا تے جنہوں اج اردن کیا جاندہ اردن دے مقام تے ایک بہت بڑا ریگستان ہے اس ریگستان دے اندر ایک درخت پستے دا اس درخت قریب ہی ایک عیسائیاں دا گرجا سی اتھے کا پادری ہے بعد نے او دا نام بحیرہ راہب لکھے تھے بعد نے او دا نام نستورہ راہب لکھے عیسائیاں دا پادری کئی 100 سالوں دی عمر سی دن تے رات اتھے عبادت کردہ سی آج بھی یہ پستے دا درخت 15 صدیاں گزر گئیاں اتھے ہی موجود ہے آج بھی انہوں پستے دا پھل لگ دا ہے عام تصاویر اس درخت دیاں آج انٹرنیٹ تے موجود ہے ایک پرانا رستہ سی جڑا مکے تو ملک شام وال جاندہ سی اس رستے تے درخت آندہ سی اتھے ایک پادری رہندہ جدہ نام نستورہ یا بحیرہ راہب انہیں آسمانی کتابت پڑھے آسی کہ آج جڑا درخت ہے نا اس درخت سائے تھلے حضرت عیسیٰ تو لے کے محمد تک کوئی نبی نہیں بیٹھے گا جدو بھی اس درخت سائے تھلے بیٹھے گا محمد عربی بیٹھے گا انہیں ایتھے ہی آکے ڈیرے لالے روزانہ جدو انجیل دی تلاوت کر دے تے سویرے سویرے اٹھ کے تے اپنی چھت تے کھلو کے نا تے اس راول ویکھ دا جڑا راہ مکے تو شام مل جا رہے ہیں تے راواں پہ اڈی کے ماہی دیاں یہ تے پوچھ کسے اڈیک والے کو لو اور جنہوں کسے ماہی دی صدر ہوئے جنہوں کسے محبوب دی تانگ ہوئے جنہوں کسے دی اڈیک ہوئے تے تانگ ہوئے تے صدر ہوئے تے انتظار ہوئے نا کسے ماہی دا اور رب کعبہ دی قسم دروازہ ہوا نال بھی کھڑے تے اڈیکاں والے نو انج لگتا جو میں ماہی آیا ہے
اڈیکاں کر دے. میں جدو پہلی بار مدینے گیا تے میرے ایک دوست مینوں لے گئے کہ جگہ تے مدینہ طیبہ, کہنے لگے اسی صاحب آؤ جگہ جتھے مدینے والے کھلو کے نا تے ہجرت والی رات سرکار دا انتظار کر دے سن. میں آکھیا جی ایتھے کھلو کے کیوں انتظار کر دے سن؟ انہاں آکھیا جی یہ مدینہ طیبہ سب تو بلند جگہ ہے, اس دور چ ایتھے کھلو کے تے بڑی دور تک نظر آندا سی. میں کہیا واہ اوے اڈیکاں والے او کھلو بھی اونچی جگہ جاندے نے, اڈیاں چکے نا تے تھوڑا جا ہور اونچا ہو جاندے نے, اونچے ہو جاندے نے. حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے کہ دن میں باغ وچ گیا تے میں ویکھیا تے پھل دا درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سدھے اکڑ کے کھلوتا. میاں صاحب دے قریب جا کے فرماتے نے تیری برادری جھک کے کھڑی, تو بڑا کڑ کے کھلوتا ہے. تے فرماتے نے سرو دے بوٹے چو آواز ہے محمد بخشا انہاں نو یار مل گیا, مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے. تے میاں صاحب اسے درخت نہ پھر ٹیک لگا کے بیٹھ گئے تے آپ نے لکھیا, آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا, پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متا یار کتوں سر کھڈے. وہ جنہاں نو اڈیکاں ہون اچے ہو کے ماہی دیاں راواں ویکھدے نے, اچے ہوندے نے. اور راہ بھی میرے نبی دیاں راواں پہ اڈیک جائے کے نالے اپنے مال دی چھت کلو کے تے مکے دے راول بے کے اندر رستہ اڈیکاں اے میں دل برے اپنے دعویٰ محل اچھے دے چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر بڑھ کے. نوجوانوں تین بھی اڈیکاں کر دائے تے رات بھی اڈیکاں کر دائے. ادھر میرے آقا دی سواری ٹر پئی, ادھر راہب ترات تے انجیل دی تلاوت پیا کر دائے. نوجوانوں تلاوت کر دیا انہیں سانس لیا, سانس اچ ہوا گئی, ہوا اچ نبوت دی خوشبو گئی تے سر چکے کہنے لگ دا اوہی آ گیا. جلدی جلدی انہیں انجیل بند کی تھی تے دوڑیا چھت بل, چھتے جا کے انہیں جدو انجی رابل بے کہتے او پہاڑ دے اتے قابلہ پہ اتر دائے تے بیچے انج لگے جے میں سورج پہ اتر دائے. نورانی صورت میرے ماہی دی. اور راہب کھلو کے بیک دارے ٹوریا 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 قافلہ نا او درخت دے آکے نیچے جدو بیٹھا نا. نوجوانوں راہب کہتا ہے میں ویکھاں کہ او ماہی میں پہچان تے کراں او سونا او ہی ہے. کہندہ جدو سارے قافلے والے بیٹھ گئے نا تے حضور ایک سائیڈ تے بیٹھے تے درخت نے جھک کے نا انج محمد تے سایہ کر دیتا. تے او جڑے بدلان دے ٹکڑے مصطفیٰ دے سر تے سن او آکے تے درخت دے اوپر کھلو گئے. جدو سرکار سائے تو نکلن گے اسی بھی ماہی دے نال ٹورا گے. نستورہ راہب کہندہ میں ویکھدا رہا کہ سرکار آرام فرما رہے. نستورہ ٹوریا اپنے گرجے جو باہر آیا تے میسرانو نا اشارہ کر کے قریب بلایا تے کہنے لگا او جڑا درخت دے سائے تھلے او ٹیک لگا کے سونا جا بیٹھا ہے, ایک کون ہے؟ میسرہ کہنے لگا اے تے بعد چا دساں گا کون ہے, پہلے تو دس. تو تے ایتھو اسی قافلے ہزاراں سال ہو گئے گزر دیا, تو تے کدے کسے دا حال نہیں پوچھیا, تو تے کدے کسے نو پانی نہیں پوچھا ریگستانے, تو تے سنیا کسے نو ملتا ہی نہیں, ہر ویلے یاد الہی تے عبادت کردہ رہنا ہے تے آج کی میں باہر آئے ہیں. میسرہ والوے کے کہنے لگا آؤندے تے بڑے قافلے نے پر ایڈا سونا سردار بھی تے کدے نہیں نا آیا. جڈا سونا سردار آج قافلے دا آئے ہیں, ایڈا سونا تے کدے نہیں آیا. انجھے کون ہے؟ میسرہ کہنے لگا میں نو ذاتی طور تے نہیں جان جاؤ, انجھے میں سنے دا نام محمد کہنے لگا میں سنے بڑا صادق تے امین ہے, اے دے باپ دا نام عبداللہ ہے, اے دی ماں دا نام آمین ہے, اے کعبے دے متولی عبدالمطلب دا پتر ہے, قریش دے سرداراں دی اولاد ہے,
میسرہ نو پکڑ کے راہب نے سینے لایا کہنے لگا کسے نو دسینا اج میں تینوں پیشن گوئی دینا او جڑا درخت سائے تھلے بیٹھائی اے اللہ دا آخری نبی ہے اے دا نائی محمد ہے تورات وچ بھی اے دیاں گلاں نے انجیل وچ بھی اے دیاں گلاں نے زبور وچ بھی اے دیاں گلاں نے میسرہ کہنے لگا ہور گلاں سناؤ کہنے لگا تسی لوکی سمجھ دے ہو میں ایتھے عبادت پہ کرنا وا کہنے لگا رب کعبہ دی قسم عبادت دا تے بہانہ ہی سی میں تے محمدی آرام چ کلی پا کے بیٹھا رہا ساری زندگی ایسے محمدی آرام چ میں کلی پا کے گزاری اے اللہ دا آخری نبی ہے ایک گلتے بڑی لمبی ہے پر میں تو نے اختصار نال عرض کر کے اگے لے چلا کیونکہ وقت زیادہ ہو گیا نوجوانوں میسرہ کہندا ہے یاد کر لے میسرہ ابھی گل جا کے خدیجہ نو سنانی ہے قافلہ ٹریا تے ملک شام دی منڈی تے بازار آ گیا میسرہ کہندا ہے کہ اگے جدو اسی منڈی چ ملک شام دی پہنچ دے سان تے اسی دکانہ سجا کے نا اپنے سامان رکھ کے تے منادی کرانی ڈھول بجانے اعلان کرنے کہ آؤ ملک شام دا سامان آیا ہے آکے شامیوں خرید لو میسرہ کہندا عادت دے مطابق اسی جدو اونٹا تو سامان اتار کے دکانہ سجانی شروع کی تیاں سارے مکے دے تاجر سامان سجا رہے کہندا میں بھی دکان تے اتار کے نا تے سامان اپنے غلامہ دے ذریعے اتروا کے لگا رہا تے کہندا نبی پاک نا میرے کول آ کے کھلو گے بس حضور کھلو گے تے میسرہ کہندا جے سامان پورا اتاریا نہیں دکان سجائی نہیں منادی جے کرائی نہیں حضور بس کول کھلوتے نے جڑا ادھروں شامی گزرے وہ بھی میری دکان تے کھلو جائے جڑا ادھروں آوے وہ بھی کھلو جائے ادھروں آوے ادھروں آوے میسرہ کہندا اجے سامان دکان تے لگایا نہیں تے میری دکان تے لمبی قطار لگ گئی میسرہ آکے میں سوچا میں بڑا بڑا تاجر ہو گیا میں نے تے بڑی تجارت گھر آگے نے کہ میں جے سامان لگایا بھی نہیں تے انہیں میں کو مشہور تاجر بن گیا میسرہ کہندا ہے کہ سامان لگ گیا تے ہن میں سامان بیچنا شروع کیتا میں دائیں بائیں ویکھیا تے ساریاں دکانہ فارغ تے میری دکان تے لائناں لگی میسرہ کہندا جیڑا سامان خریدن آوے میں انہوں آکھاں کہ ڈبل قیمت دساں وہ ڈبل قیمت دے کے ٹر جائے میسرہ کہندا ہولے ہولے میں قیمت ودھانی شروع کر دیتی چیزاں دی لوگ بھی میرنا بحث ہی کوئی نہ کرے کوئی بارگیننگ کردہ نہیں کوئی میرنا سودے بازی کردہ ہی نہیں میں جتنے پیسے منگنا لوگ انہیں ہی دے کے خرید کے ٹر جاندے نے تے میں سوچا میں بڑا بڑا تاجر بن گیا میں تے بڑا ہی سیانا تاجر بن گیا میسرہ کہندا جدو ہویا نا دوپہر دا ویلا تے سرکار اٹھ کے نا تے اندر خیمے چ چلے گئے تے حضور کی گئے سارے ہی گئے مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ شواہد النبوہ چ لکھ دیں میسرہ کہندا ہے کہ حضور کی گئے سارے چلے گئے اچانک کہ بابا آیا تے بابا آکے نا کوئی چیز میری دکان تو پسند کی تھی کوئی کمبل وغیرہ پسند کر کے نا تے بابا کہنے لگا میسرہ کمبل کنے دے میسرہ کہنے لگا میری صبح دی عادت بگڑی سی میں ذرا قیمت ودھا کے دسی میں ذرا ڈبل قیمت دسی تے بابے نے گھوری پا کے میرے وال ویکھیا تے بابا کہنے لگا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے ایک کمبل لینے گا میسرہ کہندا مینوں خیال آیا سویر دا تے بولیا کوئی نہیں تے یہ کیوں بولیا میسرہ کہنے لگا میں کہ بابا میں سودا انہیں دے بیچنا تو خریدنا خرید نہیں خریدنا نہ خرید بابا کہنے لگا خرید تے لواں گا پر میں سنیا تیرے مکے دے اندر ایک کعبہ ہے اس کعبے چ 360 بت نے تے انہاں بتاں چ جڑا سب تو بڑا خدا ہے نا او دا نام حبل ہے حبل لات منات حبل عزا اے وڈے 4 بت سن حبل سب تو بڑا چاندی دا بت سی یا پتل دا بابا کہنے لگا تو حبل دی قسم اٹھا کے کمبل اینے دا میں انہیں دے خرید لواں گا قسم اٹھا کسے وڈے جے رب دی ادھر بابے دے لباں چو انہیں الفاظ نکلے تندر خیمے چ سرکار دے کنہ چ اے لفاظ پہ گئے بابا جی میرے کریم آقا بڑے غصے دے نال خیمے چ باہر آئے نالے نبی کریم اشارہ کر کے بابے نو کہندے نے بابا سودا خریدنا ہی خرید نہیں خریدنا نہ خرید اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں
बाबे दी निगाह जदों कमली वाले दे चेहरे ते पई ते बाबे दे रंग बदल गए, अखां च अथरू आ गए। हाथ जोड़ के कहंदा सोनिया नाराज ना हो, जिवें आखेगा उवें कर ला, जिवें आखेगा उवें। जिंदाबाद जिंदाबाद। शेर सुना रहे हो? हुण जिन्होंने समझ आई हो बोले भला सुभान अल्लाह। बाबा वेख्या ना जदों सोने दा हुसन कहन लगा जी जिवें आखोगे उवें ही कर लवांगे। इश्क दे बाजार च सौदे ते नहीं ना होंदे, क्यों बाबा जी? इत्थे एक दिलां दे सौदे होंदे ने, इत्थे को माल दे सौदे। बाबे जदों हुसन वेख्या ते कहंदा जिवें आखोगे कर लवांगे। मैसरा कहंदा मैं वेख के हैरान रह गया, बाबे गल ही कोई नहीं कीती, डबल कीमत ते कमल खरीद के लै गया। ते मैनूं फिर पता लगा अज सौदा माल दा नहीं पिया हुंदा, मुहम्मद दे जमाल दा पिया हुंदा है। अज माल दे सौदे नहीं हो रहे, ये तो जमाल दे सौदे हो रहे। हुण अरसलान मेरे कान च बार बार कह रहे सुना दो सुना दो सुना दो, ते सुना दे मां थोड़ा होर रौला बोलो तो नजर ना लग जाए। हाथ ना चुकिया जे मत किधरे तो हाथ शहीद ना होना पै जाए किधरे। उच्चा बोलो सुभान अल्लाह। मौलाना गुलाम रसूल आलमपुरी रहमतुल्लाह अलैह गए ना जदों इस हुसन वाले ते आप इजाज़त फरमाते ने ओ ते दंद मोतियां दियां लड़ियां, ओ दे दंद चंबे दियां कलियां, ओ दे रामां विच हूरां रैन खलियां, ते अखां विच कुदरती सुरमे दी धारी, दिलां नूं इंज कटदी जिवें कटारी, ते जिगर दिल बंद अमाई आमिना दा, ते बाबल है प्यारी फातिमा दा, कदीमी शहनशाह आली घराना, हुसैन हसन दा लजपाल नाना, ज़ुलेखायो सुनु जे बेख लंदी, कदी पीछे न यूसुफ शामी दे पैंदी, ते सिर नंगी आउंदी बिच मदीने, जिथे वसदे मेरे अरबी नगीने, मदीने शहर दे बिच रहन वाला, खुदा दे अर्श ते जा बैन